حجر اسود نو کسی نے سوال کیتا کہ تیرا رنگ کیوں اینا کالا ہے اور تیرے اندر کڑی خوبی ہے تینو چمڑ والا جگ سارے دا سارا ہے۔ حجر اسود نے موڑ جواب دیتا او لوگوں میرا شان بڑا نرالا جے۔ اگلا جملہ تا پڑھاں گا پہلے کو سبحان اللہ، اور پرلے ملے والے بھی بولو، سارے بولو، پھر کو دو سبحان اللہ۔ حجر اسود نے موڑ جواب دیتا او لوگوں میرا شان بڑا نرالا جے، مینو ساری دنیا تا چوم دے، مینو چوم گیا کملی والا جے۔ ایک باری پھر کہہ دو سبحان اللہ۔ اللہ نے اپنا سونا محبوب اج سجایا، نشرات پاک سینہ چہرہ زہا بنایا۔ اللہ نے اپنا سونا محبوب اج سجایا، نشرات پاک سینہ چہرہ زہا بنایا۔ صورت ہے جس کی سونی سیرت بھی باکمالے، صورت ہے جس کی سونی سیرت بھی باکمالے، جس دی مثال کوئی نہیں او محبوب دا جمالے، جس دی مثال کوئی نہیں او محبوب دا جمالے، جس دی خلق دا چرچا، جس دی خلق دا چرچا قرآن نے سنایا، نشرات پاک سینہ چہرہ زہا بنایا۔ اللہ نے اپنا سونا محبوب اج سجایا، نشرات پاک سینہ چہرہ زہا بنایا۔ اور جتوں آقا لنگنے جان دے خوشبوان دے گھلے آدے، جتوں آقا لنگنے جان دے خوشبوان دے گھلے آدے، تک لیند جیڑ چہرہ اگت ماج بیسے جان دے۔ کہہ دو سبحان اللہ۔ میرے چلے دے یار، میں تو سفر کر کے آیا، دوسرے تھے بیٹھے تھکے بیٹھے جالے تے شروع پھر مل کے کہوں ذرا سبحان اللہ۔ تک لیند جیڑ چہرہ اگت ماج بیسے جان دے، تائیوں صحابہ اپنا، تائیوں صحابہ اپنا گھر بار گئے لٹایا، نشرات پاک سینہ چہرہ زہا بنایا۔ اللہ نے اپنا سونا محبوب اج سجایا، نشرات پاک سینہ چہرہ زہا بنایا۔ ورفعنا اللہ کا ذکرک رب نے عطایا شانے، ورفعنا اللہ کا ذکرک رب نے عطایا شانے، رب دا بیان سنا دے محبوب دی زبانے، رب دا بیان سنا دے محبوب دی زبانے، جد کہن تے کمر بھی، جد کہن تے کمر بھی رب توڑ کے بخایا،
نشرا دا پاک سینہ چہرہ زہا بنایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرا دا پاک سینہ چہرہ زہا بنایا ما زاغ اکیاں کاجل واللیل زلف سے آگی جگ تو کفر مٹاون آیا رب دماغی جگ تو کفر مٹاون آیا رب دماغی جس دے خلق دے چرچے جس دے خلق دے چرچا قرآن نے سنایا نشرا دا پاک سینہ چہرہ زہا بنایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرا دا پاک سینہ چہرہ زہا بنایا